او دو فکرے لگا میں درانے نہ واسطے اے جنہ نے عباس لکھیا ہے نا اے دی شان چ تین فکرے تے کلندر گھبرانا نہیں پہلا جملہ سن اوے سارا گھر ہوے انیا دا انہاں چ ایک کانا جم پوے نا تے او اوتھے چودھری ہوندا ہے سارے ہون فیل تے بالکل ان پڑھ ایک میٹرک کر لوے تے او انہاں چ چودھری ہوندا ہے سارے ہن بے روزگار ایک پٹواری لگ جائے تے او چودھری ہوندا ہے جتھے سارے گزٹڈ افسر ہون اوتھے روب پانا بڑا اوکھا ہوندا ہے جیڑا گھر سارے ہی سونیا دا نا او سونے جنوں کہن نہ بھی کمر ہے کمرے بنی ہاشم اور بنو ہاشم دا جن عباس بس ایک فکرہ ہے موضوع ہے میرا نہیں ایک فکرہ اے نبی دے علمدار بڑے ہوئے نے مصعب بن عمیر عبداللہ بن رواحہ زید بن حارثہ بولے نہیں دے سبحان اللہ جعفر تیار یہ سارے نے اوے ہتھاں نال جھنڈا چکنا سوکھ ہے جن نے بغیر بازواں تو حسین دا علم چکیا انہوں عباس آمین جملے نے دو تیسرا جملہ اے اینی کو مٹی لے لیے تے ایک گلاس پانی دا اتے پا دیے تے مٹی رہنی بولیا نہیں تو گلاس پانی دے چ مٹی پا دیو تامی مٹی گئی یہ دا مطلب ہے پانی تے مٹی دا بیر ہے کتھے تولے گا عباس نے بابا بوٹیا کی گننڈیاں لوکی چولے سر دینے سونو وہ آوے میرے آل سونے توجہ میں جڑی چیز لگا پڑھیں سمجھ کربلا جا عباس دے روزے تے قبر چتر کچی قبر تے پانی طواف کر دے مٹی پانی نہ نہیں کھر دی میں گل کر گیا تیرے تو لنگ گئی مٹی پانی نو کھور دی نہیں کیوں میرے کارے اتھواں پیر تے سارے نال ٹور پین جدو میرا بوا ہونا ہے میں اندر وڑ جانا ہے انہاں اندر نہیں جانا نہیں نہ جانا جنہوں میں اجازت دیاں گا او اندر وڑے گا اے آ ابو تراب دا پتر مٹی دے باپ دا پتر جڑا سمجھ گیا آئے دل کرے کو اندر آن دے بس اے ہو جا چیزاں سننے رہے نہیں